کالی زلفے تے آپے مدھانی مادا والبدر وما تولى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى والضحى والليل إذا سجى کالی زلفے تے آپے مستانی محمود ابھی نمازی باریاں آخری جملے پڑھ لگا حضرت آمینہ فرما دیا نے جدو پہلے دن یہ تھوڑا میری گود دے اندر تشریف لے کے آیا ایک کمری والا تھوڑا پہلے دن اپنی ماں دے گود وچوں نکل کے اج زمین والے جا رہے حضرت آمینہ ماں فرما دے کہ میرا پتر میری گود وچوں نکل کے زمین والے جا رہا ہے کہ مجھے چھڑیا بھی میں آخیا نہیں آمینہ اگر ویس دے میرا پتر زمین بنے بار بار کیوں جا رہے آپ فرما دی ان لوگوں میں گیا پہلے دن میرے بیٹے نے زمین سے جا دے اپنی پیشانی مبارک سجدے وچ رکھیا اپنی لبن ہلان لگ پینے زبان وچوں کچھ فرمان لگ پینے ماں کہندی لوگوں میں اپنے کان کول کیتا چپ کے کان کول کر کے جدوں میں جملے سنے نیا چیخاں نکل گئیاں اے میرا بیٹا پہلی دن جب دنیا سے آیا پہلے دن زمین تے سارے سجدے تے لگ گئے رب دی باہر کا دین دے رو رو کے دعا کردا یا ربی حبلی امتی یا ربی حبلی امتی یا ربی حبلی امتی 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 اوے امتی ناز کرو اپنے مقدرہ سے ناز کرو کملی والا دنیا سے آگے پہلے دن سجدے سے لگے رب دی باہر کا دن دے دعا پیا کرتا ہے مولا میری گناہگار امت دی بخشش فرما